نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر دے جا رہے ہیں۔ رسول خدا تا جنہ راواں چوں جنہ جگہ تو گزر دے دن او پتھر بھی حضور نو سلام پیش کر دے دن، جھک جھک کے سلامیاں پیش کر دے دن۔ اور امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا سفر پاک ہجرت دیاں مقدس راوان پاک دھرتی ہے جتوں امام الانبیاء سید الانبیاء گزر دے جا رہے ہیں۔ ایک قبیلے دے سردار جنہ دا نام حضرت برادہ ہے، 70 افراد نو نال لیا نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نماز اللہ گرفتار کرن لی لالچ دے اندر کہ 100 اونٹ انعام رکھی ہے۔ مکے دیاں مشرکان اس لالچ دے اندر حضور علیہ السلام نماز اللہ گرفتار کرن لئی 70 بندیاں نو نال لے کے ہجرت دے راہ دے اندر آگے رستے دے اندر آگے جدوں نبی پاک نال ہم کلام ہوئے رسول خدا نال گلاں کرنیاں شروع کیتیاں، حضور دیاں گلاں سن دے جا رہے ہیں، چہرہ پاک دیکھ دے جاندے، ہاتھ بان کے عرض کر دین سونے مینوں بھی کلمہ پڑھا دے تے جڑے 70 نال آئے نے اے بھی کلمہ پڑھن لئی تیار ہو گئے نے۔ آئے قید کرن لیں وہ خود قید گئے، خود زلف مصطفیٰ دے اسیر بن گئے، حضور دیاں زلفاں دے قیدی بن گئے۔ اس لیے اسی کہنے کی دساں میں شان پیاریاں زلفاں دے، کی دساں میں شان پیاریاں زلفاں دے، رب کردائے آپ نظارے زلفاں دے، رب کردائے آپ نظارے زلفاں دے، رومی جامی سادی نوئی ویخ لو اللہ دی سو قیدی سارے زلفاں دے، اللہ دی سو قیدی سارے زلفاں دے، دل چڑھ دائے آسرا لے کے چہرے دا راتانو نے یار سغارے زلفاں دے۔ نبی پاک دا کلمہ پڑھے آؤ، اے بھی رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہو گئے، حضور دے نال ان پہ چل دیں۔ جدوں قریب آئی یعنی مسجد قباء والی وادی قریب آئی، پہلے نبی پاک نے اس جگہ تے جا کے قیام کیتا ہے، 4 دن تو بعد پھر اگے سفر شروع کیتا ہے مدینہ، خاص مدینے دی وسطی والا حضور 4 دن تو بعد سفر مبارک شروع کیتا ہے۔ حاجی صاحبان جان دیں جڑے ہو کے آئے، اللہ نے انہوں نے زیارت کرائی ہے اس پاک مسجد دی جس دا نام مسجد قباء ہے۔ سب تو پہلے سرکار اس مسجد دی وادی دے اندر آگے ختم رنجا فرمایا، حضور ٹھہرے، نبی پاک نے اس مسجد دی تعمیر کروائی۔ قاضی سلیمان منصور پوری دوسری جماعت دا رائٹر اپنی کتاب رحمت للعالمین جلد پہلی دے اندر یہ سے انداز نال لکھدا ہے، کہندا پیر دا دن سی، ربیع الاول دی 13 تاریخ سی، جس دن نبی پاک دی آمد اس وادی قباء دے اندر ہوئی۔ سرکار تشریف لے کے آئے، ایتھے ٹھہرے، آندیاں نال حضور نے مسجد تعمیر کی تھی۔ یہ پہلی اسلام دی مسجد ہے جس دی بنیاد تقوی ہے، پہلی مسجد تعمیر کی تھی گئی۔ نبی پاک نے اللہ دا گھر بنایا، آندیاں نال اصحاب نال نے، حضرت ابو بکر بھی نال معاون نے، حضرت عمر بھی آگے وادی قباء دے اندر، حضرت عثمان بھی آگے اسے مقام تے، اصحاب ثلاثہ بھی نال نے۔ مولا علی دے متعلق لکھیا ہے کہ اے بھی مسجد دی تعمیر اندر شامل ہوئے، لیکن جدو مسجد دی تعمیر آخری مراحل دے اندر پہنچی، پھر مکیوں کیونکہ 3 دن تو بعد آئے، حضور تو بعد مکیوں نکلے، 3 دن تو بعد سفر کردے کردے پیدل پیراں میں چھالے پہ گئے، کنیاں تکلیفاں برداشت کیتیاں دین اسلام لئی۔ ساڈا لگیا ہی کچھ نہیں، اسی مسجد ال جانا وے تر کے
کئی چیزاں سوچ دیاں جراباں پہن لئیے مسجد دے سینے چلنا پے گا موزے پہن لئیے چنگی جتی پہن لئیے نرم جتی دا استعمال کر دیاں اپنے وجود نو سکون دین لئی واصحاب پیمبر تواڈی عظمت تو قربان جائیے مولا علی پیدل ہجرت کی تھی مکہ چھڑ کے وادی قباء تک پہنچ دیاں آیاں پیران دے اندر چھالے پہ گئے زن قدمین مبارک انج کہہ لو کہ زخمی ہو گئے زن ایویں اللہ نے عظمتاں بلند نہیں کی تیاں ایویں اللہ رب ذوالجلال نے ان ہستیاں نو شانہ نال نہیں نوازیا اے بھی مسجد قباء دی تعمیر دے اندر شامل ہوئے اصحاب ثلاثہ یعنی حضرت ابو بکر عمر عثمان تا پہلے ہی حضور دے نال شامل سن مولا علی بھی آگے چار یار بھی نال نے حضور پتھر لے کے آندے کوئی یار گارا لے کے آندے کوئی پتھر اٹھاندے یعنی تعمیر پئی ہوندی ہے میں کیا ایویں فضیلت نہیں بیان کی تھی نبی پاک نے فرمایا جڑا کامل وضو کر کے مسجد قباء دے اندر آ کے نماز پڑھدا ہے انج سمجھے کہ اللہ نے انہوں عمرے دا ثواب عطا کر دیتا محبت نال کہو ذرا سبحان اللہ اللہ نے اس نو عمرے دا ثواب عطا کر دیتا ہے جڑا مسجد قباء دے اندر آ کے نماز ادا کر دے ایڈی فضیلت والی مسجد ہے ایڈی عظمت والی مسجد ہے مسجد قباء ایڈی شان رکھ دیئے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمانے اگر مسجد قباء جہان دے آخری حصے دے اندر ہوندی یعنی دنیا دے آخری حصے دے اندر ہوندی تے عمر اپنی سواری تے اس حصے دا بھی رخ کر دو اللہ دے اس گھر مسجد قباء دی زیارت لئی میں کیا گل اصل ہے اس مسجد نو دستے رسول لگن حضور دے دستے مبارک لگن اے او مسجد ہے جدیاں اٹھا نال گارا ابو بکر بنا کے لاندا رہے اے او مسجد ہے جس مسجد نو ہاتھ حضرت عمر ابن خطاب دے لگن اے او مسجد ہے آواز کم رکھنا ہوں باقی سیٹنگ کرو دی اے او مسجد ہے جس مسجد نال حضرت مولا علی شیر خدا آواز کم کرو حضرت مولا علی شیر خدا دے دستے مبارک لگن ایسے لئے ارشاد فرمایا کہ مسجد قباء دے اندر نماز پڑھنا لا انجے جویں عمرے دا ثواب حاصل کر دے حضرت عمر سے لئے کہندے کہ اگر جہان دے آخری حصے دے اندر بھی مسجد قباء ہوندی میں سفر کردا مسجد قباء وال حضرت سعد بن ابی وقاص صحابی رسول نے آپ فرمانے بیت المقدس مسجد اقصی دے اندر دو باری جان نالوں اس نو میں بہتر سمجھنا کہ میں مسجد قباء دے اندر جا کے نماز پڑھاں ایڈی فضیلت والی ہے حضرت عمر مسجد قباء دے اندر ہر جمعے رات جایا کر دے دن ہر پیر نو بھی جانا پوچھیا گیا پیر نو کیوں جان دے ہو فرمایا ایک تا مسجد عظمتاں والی ہے دوجا پیر حضور دی آمد دا دین ہے اس لیے اسی کہنے ہیں مال و دولت ہوئے نیت ارادہ رکھنا چاہیے چل یار قباء چلیے چل یار قباء چلیے دو رکعتاں ادا کریے او مسجد عظمتاں والی ہے پڑھو نا اللہ ساریاں نو لے جائے چل یار قباء چلیے چل یار قباء چلیے پوچھو آجی زکا اللہ صاحب اور دیگر آجی صاحبان جڑے بندے مدینے رہندے انہاں دا شوق یہی رہندا ہے کہ نفل پڑھائیے قباء جا کے کئی انج دے بھی کرمالے بندے ہوندے روزانہ پیدل جاندے مسجد قباء وال تسی بھی نیت کرو اللہ اس گھر دی زیارت کرائے جڑی مدینے وچ داخل ہوندیاں نال حضور نے پہلی روئے زمین دی مسجد بنائی یعنی مسجد حرام تو بعد اللہ دے محبوب نے زمین دے اوپر جڑا پہلا رب دا گھر بنایا ہے او دا نام مسجد قباء ہے پھر پڑھو نا ذرا مل کے چل یار قباء چلیے چل یار قباء چلیے دو رکعتاں ادا کریے او مسجد عظمتاں والی ہے
چل یار قبا چلیے چل یار قبا چلیے دو رکعتاں ادا کریے او مسجد عظمتاں والی ہے پڑھو نہ ذرا او مسجد عظمتاں نبی پاک نے وادی قباء دے اندر ٹھہرے پیر نو آئے سن جمعرات تک نبی پاک نے اس وادی دے اندر قیام مبارک فرمایا ایتھے ٹھہرے رہے مسجد قباء تیار ہو گئی ہن نبی پاک وادی قباء چوں جمعے والے دن نکلے صبح ہون تو پہلے قریب ایک قبیلہ سی انہاں دے ہاں ٹھہرے جا کے رسول خدا بنی سالم ایک قبیلہ سی انہاں دے ہاں حضور نے جا کے پہلا جمعہ پڑھایا اسلام دی تاریخ دا پہلا جمعہ ہے کیونکہ دن بھی جمعہ دا سی مہینہ ربیع الاول دا ہے پہلا ہجری سال دا آغاز ہو گیا ہے پہلا ہجری سال ہے حضور نے مسجد قباء تو بعد جڑا جمعہ دا دن آیا اس مسجد نو مسجد بن گئی مسجد جمعہ کیا جاندا ہے جتھے پہلا جمعہ آیا یہ بھی آجی شہبان دیکھ کے آئے ہونگے مدینے دے اندر او مسجد آج بھی موجود ہے 100 افراد سن نبی پاک دے مقتدی حضور نے انہوں خطبہ ارشاد فرمایا اللہ اکبر اس دھرتی دیاں بختہ تو قربان جائیے امام الانبیاء اپنی زبان نل اللہ دی توحید دیاں گلاں پہ کر دیں اپنی رسالت دیاں گلاں کر دے پین پہلا خطبہ جمعہ حضور نے مدینے آندے آنال ادا فرمایا ارشاد فرمایا اور پہلی جمعے دی نماز مدینے آنے آنال پڑھی یہ تو جمعے دا سلسلہ جاری ہوئے اور نبی پاک نے جمعے تو بعد یہ تو اگے سفر مبارک شروع فرمایا اگلے دنوں دے اندر جڑا مدینہ خاص ہے یہ تھے دے لوگ تا بڑی دیر دے انتظار دے اندر سن راما دے اندر اڑیکاں دے اندر سن کھجور تے چڑھ کے کوئی راہ پیا دیکھ دے کوئی اچھی ٹبے تے کھلو کے کوئی پہاڑ دی بلندی تے راہ پیا دیکھ دے کہ کدو نبی پاک خاص مدینے دے اندر آن اسی استقبال کریے حضور دا راہ پہ تک دے زن قاضی سلیمان لکھ دے بوڑے بچے عورتاں سارے منتظر سن حضور دا راہ پہ دیکھ دے زن ایک یہودی اپنے مکان دی چھاتے چڑھے آیا ہے او دی نگاہ پہ گئی ادھر جدو نبی پاک اور یار غار مصطفیٰ اور اصحاب تے مشتمل قافلہ جدو خاص مدینے دی وادی دے اندر داخل ہون لگیا علیہ کیا مسلمان لو جیدہ انتظار کئیاں دینا تو پہ کر دے ہو او محبوب آگیا ہے او دی آمد ہو گئی ہے او تشریف لے کے آگئے ہجوم لگ گیا مدینے دے بازار اندر نعرہ تکبیر بلند ہویا حضور دی آمد دی اوپر نعرہ تکبیر بلند ہویا پورے مدینے دے اندر اس نعرے دی گونج ہے میں دکھانا کتاب اندر حضرت عبداللہ بن سلام یہ یہودیاں دے عالم سن فاضل عالم سن فاضلان دے اندر شمار سی حضرت عبداللہ بن سلام عام بندے دا نام نہیں سی انہاں دا سلسلہ نسب حضرت یوسف علیہ السلام دے نال جا کے ملدا سی نسب بھی لائے علم بھی ہے یہود انہوں اپنا عالم تسلیم بھی کر دیں چوٹی دا یہودیاں دا عالم ہے نسبی لحاظ نل حضرت یوسف علیہ السلام دی اولاد دے وچوں ایک کھجور دے اتے چڑھے ہوئے سی حضرت عبداللہ بن سلام کھجور دے اوپر چڑھے ہوئے سن جدوں ادھر بازار دے اندر نعرہ تکبیر لگیا حضور دی آمد دے اوپر انہاں نے کھجور دے اوتوں چھلانگ لگائی زمین تے آگے یعنی کھجور نو پکڑ کے آرام دے نال زمین تے نہیں آئے ماں بھی سین دے اندر موجود سی ماں نو اولاد نال بڑا پیار ہوندا ہے ماں باپ فوری اچھے برے کام دی روک ٹوک کر دیں فوری توجہ رکھ دینے اولاد دی اوپر جدوں ماں نے منظر دیکھیا کہ میرا پتر اوپروں ہی چھلانگ لگائی ہے آرام نال تھلے نہیں آئے ماں کہندی عبداللہ بن سلام تینوں کی بن گیا ہے تو یہودیاں دا عالم ہے اے مسلمانہ دے نبی دے آن دا نعرہ لگے ہے معلوم ہویا نعرے ادوں بھی لگے حضور دی آمد دے اوپر اے نعرہ مسلمانہ دے نبی دے آن دا لگے ہے تو چھلانگ لگا دیتی ہے آرام نال تھلے آ جاندا حضرت عبداللہ بن سلام دے جملے سننا عبداللہ بن سلام کہندے ماں ایک گل غور نال
گل سن لے اے مسلمانہ دے نبی دے آن دا اتنا چاہے اتنی خوشی ہے اگر آج موسیٰ بن عمران یعنی موسیٰ علیہ السلام بھی آ جان دے مدینے دے اندر مینوں انہاں دے آن دا اتنا چاہ نہیں سی ہونا جنہ انہاں دے آن دا چاہیا ہے کیونکہ پہلیاں کتاباں دے اندر حضور دا ذکر عبداللہ بن سلام نے پڑھے آیا سی اس لیے اسی کہنے ہوں اسی بھی تذکرہ حضور دا ذکر کر دے رہنے اور کر دیا رہنا چاہیے پڑھو ذرا مل کے صلی اللہ علیہ وسلم تسی درود پڑھ دیا رہنا باقی مشرے میں پڑھاں گا صلی اللہ ماشاءاللہ ایسے ذوق نال رہو محبت نال پڑھ لو صلی اللہ یارو ساری دنیا کا رکھوالا احمد کالی کملی والا احمد کالی کملی والا صلی اللہ نام اس کا انجیل میں آیا اس لیے عبداللہ بن سلام جان دیں اتو ہی چھاڑ لگا دیتی ہے چھلانگ لگا دیتی ہے نام اس کا انجیل میں آیا جس کا سب نبیوں نے بتایا جس کا سب نبیوں نے بتایا صلی اللہ کامی رکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ سادہ اس کا رہنا سینا سادہ اس کا شان نیے اشارہ کرن چاند توڑ کے دو ٹکڑے کر دیں ڈبا سورج سردے مقام تے لین پر جدوں لیٹ دینے کھجور دے ٹاٹ تے زمین تے لیٹ جانے سادہ اس کا رہنا سینا شان اس کی کا کیا کہنا شان اس کی کا کیا کہنا صلی اللہ عرش بری پر جانے والا یہ شان ہے عرش بری پر جانے والا امت کا غم کھانے والا امت کا غم کھانے والا پڑھو نظرہ عرش بری پر جانے والا امت کا غم کھانے والا صلی اللہ صلی اللہ تخت بھی اس کا تاج بھی اس کا تخت بھی اس کا تاج بھی اس کا دونوں جہاں میں راج بھی اس کا دونوں جہاں میں راج بھی اس کا صلی اللہ حضرت عبداللہ بن سلام گھروں دوڑے پہنچے اس مقام دی اوپر جس جگہ تے اصحاب دا ہجوم میں وہ جلوہ محبوب پہ دیکھ دیں نبی کریم علیہ السلام دے چہرہ پاک دی زیارت کر دے پین سرکار یہ در خطاب ارشاد فرمان دے پین منظر کیے حضرت ابو بکر صدیق نے انج چادر نبی پاک دی اوپر کیتی ہوئی ہے کہ لوگاں نو پتہ لگ جائے میں غلام ہوں میں خادم آقا تشریف فرمانے اس چادر دے نیچے موجود نے سرکار نے پہلا خطبہ ارشاد فرمایا قاضی سلیمان لکھ دے
دیگر کتاب اندر مدارج النبوہ اندر معارج النبوہ اندر رحمت للعالمین اندر ضیاء النبی جلد تیسری اندر جسٹس پیر کرم شاہ الازری لکھیا ہے میری نظر چ گزرے ہے سرکار فرمایا خطبے دے اندر کے لوگو سلام نو عام کرو ایک دوجے نال سلام لیا کرو اپنے نال بھی سلام لو بیگانے نال بھی سلام لو جنوں جان دے انہوں بھی سلام کرو جنوں نہیں جان دے یعنی اس نو بھی سلام کرو دوسری گل یہ کی تھی کہ کھانا کھلایا کرو تیسری بات یہ کی تھی نبی پاک علیہ السلام نے کہ اپنے قریبیاں دے نال اچھا سلوک کریا کرو چنگا برتاؤ کریا کرو چوتھی گل نبی پاک نے اے اپنی زبان گہر بار دے وچوں ارشاد فرمائی اے گل سن کے عبداللہ بن سلام کہندے نے میرا وجود ہل گیا جی چوتھی گل ارشاد فرمائی کہ جدو رات دا پچھلا پیر ہو جائے ادھی رات گزر جائے اٹھ جایا کرو پچھلی رات دا قیام کر کے اپنے مالک نو راضی کریا کرو مدینے حضور دی آمد تے قبیلہ بنو نجار دیاں بچیاں دہ بجائی تے پڑیا تالا البدر علینا دیکھو 14ویں رات دا چاند نظر آگیا ہے حضور دی آمد اور اس چیز نو دلیل بنا کے اے بنو نجار او قبیلہ سی او خاندان سی او قبیلہ سی جتھے حضور دے دادا جان دے نانکے رہندے سن نبی پاک دے دادے دا نانکا بھی مدینے سی تے حضور دا نانکا خاندان بھی مدینے سی اور نانکا خاندان حضور دے دادے دا بنو نجار تے وہ نہ بچیاں اے پڑھیا تے او یاد ہے کئیاں نو اگے نات خانہ دا ٹول نہیں سانبھیا جاندا سی دا فن زنانیاں بھی چکی پھر دیاں ترقی ہو گئی اگے نات خانہ دا نہیں سانبھیا ان فیشن کر کے میک اپ کر کے بے حیائی پھیلاندیاں نے حضور دی نات پڑھن لئی گیسٹ آ گئی سوشل میڈیا پڑھنی چاہیے دی خواتین نو درس دین لیکن پردے دا انتظام کر کے تقاضیاں نو شریعت دیاں نو پوریاں کر کے تیاں پہنا بیٹیاں بہ کے وہ سبق دین حیا دا سبق دین حضور دا حسن اخلاق بیان کرن حضور دیاں تیاں دی عظمت بیان کرن اے کیڑا طریقہ ہے بھی فیشن کر کے جڑی آئی ہے انہیں کی حیا دا سبق دینا ہے کی انہیں حیا دا سبق یا درس کی دینا ہے وہ بچیاں دا بجائی جڑی وہ دا بچیاں بجائی ہے وہ یاد ہے تے جڑا ہزاراں واری سرکار نماز پڑھن دا کیا وہ بھول گیا جڑی بچیاں دا بجائی آندیاں نال فرمایا کہ جو رات دا پچھلا پیر ہو جائے اٹھ کے اپنے مالک نو راضی کریا کرو آندیاں نماز تہجد دا پہ ارشاد فرمانے تہجد دی فضیلت بیان کرنے جیڑا کام بنو نجار دیاں بچیاں کیتے او بندیاں یاد رکھے ہے یہ عقل مندی ہے کوئی تجید متعلق صراحتاً وضاحت نال احادیث دا نزول قرآنی آیات دا نزول ہویا ہزاراں حضور دی حدیث نے اس نماز تو دور نے بندے نماز پڑھ دے کوئی او کام یاد ہے تے وہ جڑا صحابہ چنڈے اسی منیاں لانے چاہی دن حضور دی آمد تے نعرے مارنے چاہی دن لیکن چنڈا لا لیا جی اپنا وجود تے دین نافذ نہ کیتا تے اس چنڈے دا کوئی فائدہ نہیں ہے ایسی محبت ہے پیار ہے بڑا پیار ہے دعویٰ کری جانا زبان نال تے گال نہ مننی حضور دی یہ کوئی دنائی نہیں ہے یہ کوئی عقل مندی نہیں ہے نبی کریم علیہ السلام رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ادھر خطبہ ارشاد فرمایا ایک قدمہ چاہ کے گر گئے حضور میں نو کلمہ پڑھاؤ مسلمان کر دیو حضور نے نام بھی دسیا کہ اے عبداللہ بن سلام تو جڑیاں میریاں ناتاں ترائد دے اندر پڑھیاں ذرا انہاں نو بھی پڑھ کے چھوڑا الخصائص الکبریٰ اندر امام سیوطی انہاں جملیاں نقل کیتا ہے ہاتھ بال کے عرض کر دیں سونیاں کلمہ تے پڑھا دیو ساری زندگی تہاڈیاں ناتاں پڑھنیاں ہیں یہودیاں دے عالم نے کلمہ پڑھے آندیاں نالے حضور دا خطبہ سن کے اگلی گل اے نا جدوں کلمہ پڑھ لیا نا عرض کر دیں سونیاں میں جڑا یہود نال تعلق رکھدا ہے بڑی پیڑی قوم ہے یہودی جڑے حضور تسی نا پہلے انہاں نو سدو انہاں کولوں میرا پوچھو میں کون ہاں اگر ہونے ہی میرے کلمے دا اعلان ہو گیا نا انہاں بہتان بازی کرنی ہے تسی انہاں نو سدو پہلے میرے متعلق پوچھو میں کون ہاں عبداللہ بن سلام حاجی زکا اللہ صاحب عالم سن سمجھدار سی
انہاں جدوں حضور نے گل کیتی تے آپ چھپ گئے تے یہودیاں دے بندے بلا لے سرکار فرمایا یہودیو یہ دسو عبداللہ بن سلام کون ہے؟ ہن آپ یوسف علیہ السلام دی اولاد تے عالم سن یہودیاں دے تے وہ کہن لگے یہودی کہن لگے وہ عالم ابن عالم ہے وہ سید ابن سید ہے یعنی وہ سردار نو سید کہندے سن مدینے والے لوگ وہ سردار دا پتر سردار ہے عالم دا پتر عالم ہے ہن سرکار مسکرا کے فرمایا ذرا عبداللہ باہر آنا اے جدو سامنے آئے تے کلمہ پڑھ دے آئے نا سامنے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمدن عبدہ و رسولہ زبان تے جدو کلمہ جاری ہے نا دین اسلام دا اقرار کر دے سامنے آئے نا انہاں کہہ دے تو بڑا جھوٹا کوئی نہیں اے تا سی نو جان دے ہی کوئی نہیں سمجھ ہن نال ہی مکر گئے پہلے کہندے کہ عالم ابن عالم ہے سید ابن سید ہے تے جدو سرکار فرمایا سامنے آ کے پڑھنا کلمہ تے اے ہن نال ہی تھڑک گئے عبداللہ بن سلام نے بھی انہوں نے بنے ہیں انج کہہ لو کہ بن کے مارے ہیں بھی کسے پاس سے جو کے نہ رہے تے مرزا انجینئر جیڑا جھوٹ ہے اے کہندا ہے یہودیاں کلمہ نہیں پڑھیا حضور دی تبلیغ تے اثر نہیں ہویا بدبختہ آوندیاں پہلے یہودیاں دے عالم نے کلمہ پڑھیا ہے یہودیاں دے عالم نے کلمہ پڑھیا اے بھی وہ شے جڑی سمجھ تو باہر ہے پتہ لگے گا بعد ہولی ہولی ویلا تھوڑا جا لنگدا جا ٹائم دے نال لگے گا پتہ بھی یہ وہ شے جڑی کسے ہور دے اعلی کار نے تے حضور علیہ السلام اور مدینے چ نے سارے ادھر حضرت ابو ایوب انصاری اپنے گھر بیٹھ کے روندے پین انتظار اچ نے آج دی مارجو نبوہ جلد تیسری دے اندر اس بات نو مولا معین الواز الکاشفی کہندے نے جدوں حضرت ابو ایوب انصاری گھر روئے نا تے خبراں جبریل نو بھی پہنچ گئیاں نے حضور دا عاشق رویا کبیت کیے جے سونا میرے ویڑے آوے تے میں صدقے ہو جان پلکاں نال میں جھاڑو دیواں تے دل دی سیج وچھاواں خاک مقدس قدم دے دی میں چم چم سینے لاواں آزم سر قدماں تے رکھ کے تتلیاں پیراں ہیٹھ بچھاواں گھر بہ کے پہ روندن حضرت ابو ایوب انصاری اکھاں چوں آنسو جاری نے مولا اج تے امیراں نے اپنے گھراں دے دروازے کھول دیتے کوئی کہندا میری حویلی بڑی وسعت والی ہے میں دعوت دیاں گا کوئی کہندا میرے کول مال بڑا ہے لنگر وسیع پیمانے تے پکایا ہے اج جو میرا مہمان بن جان گے کوئی کہندا میری سرداری دیکھ کے میرے گھر آ جان گے اپنے اپنے انداز اپنے اپنے خیال نال مکے دے مدینے دے لوگ گلاں پہ کر دیں تے گھراں دیاں صفائیاں ہو گئیاں دروازے کھلے چھڑے ہوئے لے اے عاشق زیارت کر کے روندا روندا گھر چلا گیا ہے گل کی ہے علماء لکھیا کہ 1000 سال تو پہلے تبا نامی ایک بادشاہ مکے تو چلیا جنہیں پہلا غلاف بیت اللہ نو پہنایا او دا نا تبا حمیری بادشاہ ہے کعبے نو غلاف پہنانا ہجرت کر کے مدینے آیا سفر کردہ 400 علماء نال سن انہاں کیا بادشاہ جتھے تو گیا سی بھی اتھے گیا ہن نہیں اسی تیرے نال ٹرنا مار لے جیلاں چ پا لے اسی جاناں دے دیاں گے لیکن ایتھوں اگے نہیں جاواں گے انہیں کیا گل کی ہے 400 علماء متفقہ طور تے دسیا کہ اے مدینہ ہے اے امام الانبیاء دی ہجرت گاہ او ہجرت کر کے تھے تشریف لے کے آن گے انہاں دی ہجرت گاہے اسی چاہنے ہاں یا زیارت کر لئیے یا انہاں دیا راما وچ قبراں بن جان اسی دفن ہو جائیے انہاں بازاراں اندر جتنی اللہ دا حبیب چلے گا ہجرت کر کے آئے گا تو جانا تے جا رہنا تے رہ تیری مرضی پر اسی کوئی نہیں جانا
بادشاہ جاندا سی یہ صاحب علم نے 400 مکان تعمیر کروائے، خط لکھیا حضور دے نام، کہندا سونیا اتنا عرصہ پہلے میں اس دھرتی تے آیا، حضور مینوں انہاں عالماں دسیا میں انہاں دے مکان تعمیر کروائے، سونیا میرا خط اگر تواڈے تک پہنچے تسی میرے زندگی دے اندر اگر اعلان کیتا قدماں نوں چوماں گا، زیارت بھی کراں گا، کلمہ بھی پڑھاں گا، اگر زمانہ پاک نہ دیکھ سکیا تے خط پڑھ کے میرے لئی دعا کر دینا۔ 21ویں پشت دی حضرت ابو ایوب انصاری ملا معین الواعظ الکاشفی اللاہروی علیہ رحمہ جلد 3 مارج النبوہ دے اندر لکھ دیں 21ویں پشت دی حضرت ابو ایوب انصاری خاندان نسل در نسل خط چلدا چلدا حضرت ابو ایوب انصاری تک پہنچ چکیا جی، ادھر خط بھی دیکھ دیں لے نالے سوچ دیں لے کہ آج وڈیاں وڈیاں حویلیاں والے دعوت دین گے، مال و زر والے دعوت دین گے، کتھے میں غریب کتھے امام الانبیاء تے خط کیویں پیش کراں گا، حالت ایسی گھر دعوت دیندا پر مکان بھی نکا جی ہے، چھوٹا جہا مکان ہے، کنج دعوت دیاں کنج بلاواں، عاشق در رویا ہے، خبراں لش تک پہنچ گئیاں، جبریل امین حاضر ہے، سونیاں تسی بھی آج نو پسند کر دے ہو، ایک آجا دے جیدہ نام ابو ایوب انصاری ہے، او گھر بیٹھ کے پیار ہوندہ ہے، انتظار اندر پیار ہوندہ ہے، کفیت کیے کہ نانو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے اونا سونیا کبے زندگی دے سامک چلے تو کدوں پھیرا پانا سونیا اگے ہوئے بندے میرے اللہ سرکار میرے اللہ حضور نے اپنی ڈانچی دیاں مہاراں اس دی گردن تے سڑ دیتیاں، مدین مسجد نبوی والی جگہ تے آکے بہ گئی مہاراں اے دی گردن تے سڑ کے فرمایا اے مامور من اللہ اے جان دیئے میں کتھے جانا ہے، انہوں پتہ ہے میں کتھے جانا ہے، سواری نو علم ہے، امام الانبیاء دے علم دا کون اندازہ لا سکتا ہے، اے باداراں چو گزر دی حضرت ابو ایوب انصاری دے دروازے تے آئی، اے در عاشق نو جدو خبر آئیاں امام الانبیاء دروازے تے آگے، اکھاں چو آنسو جاری نے زارو قطار پہ روندے بڑی خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے رکی سی ڈاچی محبوب دی، آخری شیر پڑھو ذرا مل کے، بڑی خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے رکی سی ڈاچی محبوب دی، نیوے آدھا پرونا اے ساڈا نبی کوٹھے آتے کھڑے ویکھ دے رہ گئے۔